المؤمن للمؤمن كالمرآة إذا رأى فيه عيبا أصلحه. چند حدیثاں سننا میں بات ختم کر دیا. نبی پاک فرماتے ہیں مومن دے مومن واسطے شیشہ ہے، مسلمان دے مسلمان دے شیشہ ہے. جدوں بندہ نے شیشہ دے وچ کوئی عیب نظر آوے تے بندہ صاف کر لیندا ہے، کوئی مٹی نظر آوے تے صاف کر دیندا ہے. فرمایا انجی اپنے بھرا اندر کوئی کمی بیشی دیکھو تے پردہ پوشی دے نال راہداری دے نال اودی کمی دی اصلاح کر دیا کرو. Thank you.
بندہ قاری صاحب سمجھایو نا اوڑ پتہ لگ جاندا میرے بیڑے سے یاد لائی کے تے گھر جا کے ہور کٹیاں چک لیندا تیرے شرط جو سفید داری والا کوئی نہیں بچیا جنہیں شاید کی زندگی کوئی نماز بنا تو اپ نے پڑھی ہوئے اور بھی تو پینا پھرنے تو میرے لیے نہیں کیتا چھ سو کی پیداوار یوٹیوب کی پیداوار مزاق رفتہ کی پیداوار ماں شرط تو نہیں بچی بہن شرط تو نہیں بچی استاد شرط تو نہیں بچیا اے امریکہ امریکہ نہ کرتے رہا کرو اسرائیل اسرائیل غصہ نہ کریو